السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، اج میرے نال قصور ضلع تحصیل پتوکی توں رانا توقیر صاحب میرے نال اج موجود نیں جی۔ یوٹیوب تے ماشاءاللہ ایہناں the channel ہے جی پنجابی منڈے دے نام توں، تے ایہناں دا وڈا پن ہے، ایہناں نے میرے نال پیار کیتا ہے۔ اج ایہہ میرے کول آئے نیں، ایہناں دی محبت ہے، پیار ہے، تے آؤ اج ایہناں نوں ملنے آں بئی ایہناں نے پنجابی نوں پروموٹ کیتا تے پنجابی چینل بنایا تے نام وی پنجابی منڈا ہی رکھیا۔ جی۔ تے اج ایہہ مینوں ملن آئے نیں۔ السلام علیکم۔ کی حال ہے رانا صاحب؟ خیریت ہے؟ شکر اللہ دا۔ تسی سناؤ، سب خیر خیریت، طبیعت سے ٹھیک ہے؟ تمام دیکھن والے ویورز نوں میری طرفوں پیار محبت بھریا السلام علیکم۔ اچھا، تے ایہہ یوٹیوب چینل تسی بنایا، ماشاءاللہ سوشل میڈیا تے بڑا تہاڈا نام سنیا جی۔ الحمدللہ جی۔ محبت ہے۔ تے بڑا پنجاب دے حوالے نال تسی بڑا پیارا کم کر رہے نیں۔ جی جی، ایہہ تہاڈی خوبصورت نظر ہے بئی تسی اس کم نوں خوبصورت منیا، اچھا منیا۔ ایہہ پیارے ویورز دی مہربانی کہ اوہ سانوں ایتھوں تک لے کے آئے۔ اسی چاہنے آں جی، جس طرح ماشاءاللہ تسی ویڈیو بناندے، اسی استاد جی چاہنے آں آپدی پنجابی زبان نوں، پنجابی ماں بولی۔ ساڈی ماں بولی ہے، ماں بولی پنجابی، اسی ایہنوں اگے لے کے ایہنوں اگے لے کے چلیے۔ بڑی گل ہے۔ تہاڈے ماشاءاللہ دیکھدے رہی دا پروگرام، بہت ہی خوبصورت ہوندے نیں، بہت ہی اعلیٰ۔ میں کہنا پنجابی زبان دے وچ اگر کہیا جاوے کہ نا استاد جی زندہ باد، کمال دا۔ محبت ہے تہاڈی، محبت، محبت۔ تے میں تہاڈے جیہڑے تسی اوہ ماشاءاللہ کہاوتاں پنجابی دیاں سناندے جے، جو وی ساڈے ماحول دے ریلیٹڈ ہوندیاں، میں یقین منو دلی طور تے خوش ہونا اوہ تہاڈیاں گلاں سن سن کے، کیونکہ بہت کم سانوں ایہو جیہاں گلاں سنن والے لوک۔ جی، سارا دن بندہ بور ہوندا ہے جی، پریشان ہوندا ہے، کوئی نہ کوئی چلو۔ بالکل جی، بالکل۔ طنز و مزاح دی گل ہو گئی۔ ہاں جی، بالکل۔ کوئی پنجاب دے کلچر دے حوالے نال گل ہو گئی۔ پنجابی ساڈی ماں بولی، تسی ایہناں نے کم کیتا ہے۔ ایہناں the channel جی پنجابی منڈا۔ جی بالکل۔ ماشاءاللہ بہت سارے سبسکرائبر فالوور نیں ایہناں دے۔ تے مڑ وی میرا وی دل ایہی ہے تے ایہناں دا وی ہے، تے ایہہ چنگے کم وچ جتنا وی حصہ پا لویے نا جی، اتنا ہی تھوڑا ہے۔ تے سارے ویر بھرا رل کے، اسی پنجاب دے رہن والے آں، پنجاب لہندا ہووے یا چڑھدا ہووے، سانوں پیار اک دوجے نال اونا ہی کرنا چاہیدا۔ بالکل جی، بالکل۔ تے رزق دے فیصلے تے ہے نیں اللہ پاک دے۔ بالکل۔ پر اس چنگے کم دے وچ تھوڑا بہتا سارے میرے ویر بھرا حصہ پان گے۔ تے ماشاءاللہ ایہہ سانوں ایہناں دا وڈا ایہہ ہے بئی ایہہ سانوں دربار شریف تے لجا کے سانوں ماشاءاللہ بڑے بڑے پیارے درباراں دی زیارت کراندے نیں گھر بیٹھیاں نوں، جیہڑا ساڈے کول ٹائم وقت نہیں ہوندا۔ اسی ایہناں دے چینل دے اُتے ویکھنے آں، دربار شریف زیارتاں کرنے آں، اینے اینے پیارے مقامات سانوں وکھاندے نیں۔ تے اوہ ایہہ ایہناں نال آپاں گھنے توں گھنا پیار کراں گے، ایہناں نوں فالو کراں گے، سبسکرائب ایہناں دے چینل نوں کراں گے۔ تے محبت تے ایہہ سانوں ہور پیار ودھاون گے تے گھنیاں گھنیاں سوہنیاں پنجاب دے حوالے نال جتنیاں کو خوبصورت تھاواں نیں، اوہ سانوں ایہہ وکھاون گے۔ چینل ہے تہاڈا رانا صاحب، بڑی گل ہے۔ جی جی۔ پر اک میری جیہڑی نا نیک جیہی صلاح لے لو۔ جی جی۔ اسی جیہڑے پنجاب دے رہن والے آں نا، جی جی۔ اسی اک دوجے دی عزتاں دے بڑے سانجھے آں۔ جی بالکل۔ تے سانوں اک دوجے دی عزتاں کرنیاں چاہیدیاں نیں۔ ہاں جی۔ تے ایہہ سوشل میڈیا دے اُتے ہر طرح دے پروگرام ویکھی دے نیں۔ بس ایہہ میرا تہانوں بھائی بندی دا مشورہ ہے بئی تہاڈے ولاگ بڑے سوہنے ہوندے نیں، بڑے پیارے ہوندے نیں۔ تے تسی گھنی ساری کوشش کیتی کرو، ہور سوہنے توں سوہنے جیہڑے دائرہ قانون دے اندر تے ہر بندہ ویکھے تے اوہناں دا دل راضی ہووے۔ انشاءاللہ، وڈیاں دی صلاح جی کہندے نیں، بس ایہہ نا بہت کچھ ہوندی ہے۔ سوہنا کم چینل تے کرنا ہے۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ اللہ تہانوں کامیاب کرے گا۔ آمین۔ تے تہاڈے صدقے اللہ پاک ساریاں دے رزق وچ اضافہ کرے گا۔ آمین۔ دعا کریا جے ساریاں دے حق، تسی دعا کرو گے، رل مل کے دعا کراں گے تے ہر اک دے رزق دے وچ اللہ پاک اضافہ کرے گا۔ بالکل، اللہ بس کم تاں اوہ ہووے، روٹی اوہ ہووے جیہڑی عزت دی بندہ کھاوے۔ جی۔ ٹھیک ہے نا؟ اوہ بے شرمی دے جیہڑے ہن نا، اوہ شورے نالوں اوہ سروں دا ساگ چنگا ہے سانوں۔ ٹھیک ہے نا جی؟ تے اوہ بے شرمی دا ٹکر نہیں کھانا، عزت دا کھانا ہے۔ اونا کو عزت دا کم کر لینا ہے جیہدے چ عزت دی روٹی مل جاوے۔ بالکل۔ تے اچھیاں گلاں وی سانوں سوشل میڈیا تے ملدیاں نیں۔ جی جی، بالکل۔ تے اوہ سانوں اونیاں اچھیاں ہی کرنیاں چاہیدیاں نیں جیہڑیاں ساریاں دے دل نوں چنگیاں لگدیاں۔ اچھی چیز ملے گی، جیہدی جس طرح دی سوچ اوہنوں اوہ چیز ملے گی۔ سوشل میڈیا ہن بھائی صاحب بھریا پیا مختلف چیزاں نال۔ بالکل۔ تسی جو سوچو گے، تسی سکرول کرو گے، اک چیز، دوسری چیز، تیسری، چوتھی، تہانوں اوہ جو تہاڈا مائنڈ ہوئے گا، اوہ چیزاں نال آؤ مائنڈ آنیاں شروع ہو جان گیاں سانوں فیر ایہہ۔ تے باقی تہاڈا پیار ہے، تسی اج آئے نیں، ٹائم دتا ہے، بڑی محبت ہے۔ تہاڈی محبت ہے، تسی ٹائم سانوں دتا ہے جی۔ کوئی گل نہیں۔ اسی تہاڈے اکثر تہانوں دیکھدے رہی دا ہے، تہاڈیاں بہت اچھیاں گلاں ہوندیاں، اوہناں نوں اسی ذہن دے اندر بٹھا کے اوہناں تے عمل وی کری دا ہے، کیونکہ بڑی گل ہے جی۔ تہاڈے ورگے جیہڑے عمر ساڈے توں زیادہ 10 سال، 15 سال وڈے، بہت کم لوک ساڈے کول وڈیرے رہ گئے نیں۔ پچھوں ساڈی نیو جنریشن ہے، اوہ تعلیمی نظام کچھ ایسے نیں، کم خراب ہویا پیا، کچھ ساڈے YBG دا ماحول ہے ایسا کہ لوکی ساڈے طرف آنا نہیں چاہندے، جیہڑے اج دے۔ ایہہ جیہڑیاں گلاں نیں کوئی سکولوں کالجوں میں نہیں سکھیاں۔ جی، جی۔ ایہہ وڈیاں کول بہن دا نتیجہ اے۔ اسی وڈیاں کول بہنا چھڈ دتا اے۔ بالکل۔ تے اسی آپدی ثقافت توں، تہذیب توں دور ہو گئے آں۔ سانوں ساڈے بھراواں دا نہیں پتا۔ جی۔ تو اس واسطے سانوں وڈیاں کول بہنا چاہیدا اے۔ بالکل۔ سانوں گلاں اوہ چنگیاں تے بڑیاں سوہنیاں گلاں ملن گیاں۔ تاں میں تہاڈا اکثر دیکھدا رہنا، بہت اچھیاں تسی گلاں کردے او۔ لاسٹ ٹائم اک تسی فارم تے گئے او، چودھری صاحب سی یا کون سیگے، گھوڑیاں the form تے گئے او، گھوڑیاں دی ویڈیو بنائی تسی۔ بالکل۔ ماشاءاللہ، بہت اچھا پنجاب نوں تسی پروموٹ کر رہے او۔ ایہہ میں تہاڈے کول آ کے ایہہ چیز پچھنا چاہ رہیا بئی ایہہ گندم اسی اگا لینے آں جی۔ ہاں جی۔ اک تے حکومت دے ریٹ نیں جیہڑے، اوہ مثال دے طور تے 10,000 روپیہ گندم اے، اوہ ساڈے توں گھٹ خریددی تے سانوں یوریا جیہڑی اے اوہ 8000 دی، اوہ سانوں 15,000 تے ملدی اے۔ ایہہ کی ریزن اے، ایہدے تے تھوڑی روشنی کرو۔ ہاں، ایہدے ریزن کی ہونی، بس ایہہ اے بئی کھاون والیاں دی زندگی ہووے شالا۔ ہاں جی۔ کھانی نصیب ہووے۔ ایہہ تاں سانوں فکر کونی بئی کھانی نصیب ہونی کہ نہیں ہونی۔ کوئی لمحہ۔ ایہدے ریٹاں دے فکر نوں اسی پے گئے۔ جی۔ ریٹ جیہڑا نا غریب دی پہنچ توں دور ہویا پیا۔ بے شک۔ زمیندار نوں جدوں چیز مہنگی ملدی اے، ظاہری بات اے، اوہدا دل ہووے گا کہ میری جنس، میری گندم ایہہ مہنگی وکے۔ مہنگی وکے۔ ایہدے چ اوہنوں فائدہ اے۔ اگر اوہدی گندم مہنگی وکدی اے، تے تسی دسو بئی غریب دی تاں پہنچ توں دور ہو گئی۔ دور ہو گئی۔ غریب نہیں لے سکدا۔ بالکل اس طرح۔ اس واسطے کھاداں سستیاں ہونیاں چاہیدیاں نیں، بالکل۔ تیل پٹرول سستے ہون۔ سستے ہون۔ تاں جے ہر بندے دی پہنچ وچ ہووے، زمیندار دی وچ، جی۔ فیر گندم the rate پورا ہووے۔ غریب اصل تے ویکھو سال دی امید لا کے غریب بیٹھا اے کہ میرے بچیاں دی روزی آ گئی۔ اس طرح ہی۔ اوہدا ریٹ بہت زیادہ ہووے گا۔ اوہ زمیندار دی مجبوری اے جس نے اینا خرچہ کیتا اے۔ جی، جی، اس طرح۔ اوہ تاں کہوے گا کہ میری گندم the rate, میری جنس the rate زیادہ ہووے۔ ہاں جی، بالکل، بالکل۔ پر سانوں غریباں دا وی گھنے توں گھنا خیال کرنا چاہیدا اے، غریباں دے بچیاں دا وی۔ بالکل جی، بالکل۔ جنہاں دیاں ایہہ غریباں دی دعاواں نال اے، تے ایہہ اللہ دے ولیاں دی دعاواں نال ایہہ کائنات قائم اے۔ جی، جی، جی۔ نہ تاں جیہڑے ساڈے عمل اعمال ہن، اوہ اسی کردے پئے، اوہ ساڈے سامنے ہی ہن، ساڈی نظراں چ ہن۔ اللہ پاک بس ایہہ کھانی نصیب کرے۔ آمین۔ تے اس ہن پک جانا اے، بیجی گئی اے۔ تے اللہ خیری سلامتی کھاون والیاں دے نصیب کرے۔ ٹھیک اے جی، بہت مہربانی، تسی مینوں ٹائم دتا۔ ٹائم وی کافی ہو گیا، ایہدے نال مینوں وی اجازت دیو۔ جزاک اللہ جی۔ تے اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تمام ویر بھراواں نوں اسی جان لگے میں اپنی طرفوں اک درخواست کراں گا کہ جس طرح استاداں نے دسیا بئی میرا چینل پنجابی منڈا دے نام توں، پنجابی منڈا یوٹیوب تے سرچ کرنا، پنجابی منڈا، اگے رانا توقیر احمد لکھ دینا، میرا چینل اپ ہو جائے گا، تہاڈے کول آ جائے گا۔ اس توں بعد تسی اپنی محبت دا اظہار کرو۔ اسی استاد ہوناں نوں ملن واسطے اینی دوروں چل کے آئے آں۔ ایہناں دے ماشاءاللہ بہت اچھا ایہناں دا جیہڑا پروگرام اے نا، بہت ہی اچھا اے، بہت ہی اچھا ایہناں دا ذہنی سوچ اے، بہت اچھی بئی اسی آپدی پنجابی نوں لے کے اگے چلیے۔ تے تسی ہن محبت دا اظہار ساڈے نال کس طرح کردے او، اوہ اس طرح کرو کہ استاد ہوناں the channel اے، نیچے اک سائیڈ تے آ رہیا ہوئے گا سبسکرائب دا چینل، اوہنوں لال بٹن نوں دبا دیو، سبسکرائب ہو جائے گا۔ نال ہی اپر جاؤ گے، آل لکھیا ہوئے گا، آل تے کلک کر دیو تاکہ آن والیاں استاد ہوناں دیاں تمام ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ تے استاد جی، ایہدے نال اسی تہاڈے پیارے ویورز توں تے تہاڈے توں چاہواں گے اجازت۔ اللہ پاک سلامت رکھے۔ مہربانی۔